عورت دے زیور دا نام ہی پردہ. میں یقیناً آکھ سکدا جیڑیاں پردے دے اندروں آ باندھیاں چادر چوندیاں برکے چوندیاں. برکا ہی تہاڈی زینت ہے، برکا ہی تہاڈا زیور ہے. میں انہاں دھیاں منت کرساں بہناں منت کرساں جڑیاں چادر وچ مجلس وچ آندیاں بازار وچ ٹردیاں او میں دارین قربان کر دیواں. کرنا تو تن پوری زندگی پردہ چاہیے ہے جی. اگر پوری زندگی نہ بھی کر سکو پر جدہ مظلوم دی مجلس سے چاہیے کرو ایک برکہ بنوا کے گھر رکھ لو. او پاک مجلس سے چاہیے کرو. میں کتاب وچ پڑھے ہے مجلس وچ او آئی بیٹھی ہوندی ہے جیندا برکہ 80,000 بدماش دے بھرج دے. اوے میں صدقے ہو جاواں جدو اپنی کسے عزادار نو بن برکے دے واہ اس لیے علی دی دھی وین کر کے آدھئے میری تا قاتلہ لہائی آ تیری کہیں لہائی. اس پردے دی قیمت اور مرد دی غیرت دا انداز ہی اس دی عورت دے پردے تو ہوندہ ہے. معصوم دی بارگاہ وچ مرد دی غیرت دا اندازہ اس دے پردے تو ہوندہ ہے کہ اس دی عورت کتنی با پردہ ہے. جتنی مستور با پردہ اتنا مرد با غیرت ہو سی غیرت مند ہو سی.